دوستوں کے حال جناب ٹھیک ہو تساں اج میں کچھ اپنے تاثرات کا اظہار کرنا چاہنا۔ کل اس طرح ہے کہ میں ٹیبہ سلطان پور گیا ہوئی تے اتھے جناب کینچی چوک دے وچ پیا سمائل ڈینٹل کلینک ڈاکٹر حمزہ جعفر خان منیع صاحب دا پیا تے میں انہاں کول گیا ہوئی کوئی دند دے مسئلے بارے تے عقل داڑ کے کو دن کو دھاونی آئی تے انہاں بڑا تعاون کیتا ہے جناب، بڑے اچھے کیا دینا انداز اب میرا یعنی علاج کیتا، دند کٹ کے دیتے نے تے میں انہاں دی سروس دیکھی کافی متاثر ہویا تے میں آکھا بھئی کیا دینا انہاں دے بارے اچھے خیالات یعنی خیالات دا اظہار کریں دا پیا تو کو تے کہیں بھائی کو مسئلہ ہوئے دند دا ہوئے کوئی چیز ہے یعنی دند دے حوالے نال تے تساں لازمی بنائے نہ کلو انہاں دی سروس بہت اچھی ہے تے ریٹ ہی بہت مناسب ہے تے بڑی خوشی ہوئی انہاں کل مشینری ہر چیز بالکل جدید قسم دی ہے پی تے تساں ویسو تے انشاءاللہ تک کیا دینا مناسب ریٹ دے اچھی سروس فراہم کرے سن تے میں آخر دے جناب ڈاکٹر حمزہ جعفر خان منیع صاحب دا شکریہ ادا کریں کہ تساں جناب بہت اچھی سروس دیتی ہوئے، بہت بہت شکریہ، خدا حافظ۔